السلام علیکم، کی حال اے متر پیارے تہاڈا؟ میں تہاڈا متر، تہاڈا میلی، تہاڈا بیلی، تہاڈا سب دا سانجھا عابد ضیاء تہاڈے نال، تے تسیں ساڈے نال جڑے ہو ویکھ پنجاب ٹی وی نال۔ متر پیاریو، اج اسیں پروگرام کر رہے آں محفل متراں دی۔ جیویں ہر ہفتے اسیں اک دن رکھدے آں جیہدے چ اسیں پروگرام کردے آں۔ اصل چ جمعے دے دن اسیں ایہہ پروگرام ریکارڈ کردے آں تے ہفتے دے دن اسیں ویک اینڈ تے اپلوڈ کردے آں۔ اچھا، ایہدے چ ہوندا اے وے کہ اسیں جنرل جیویں گپ شپ لائی دی اے، کیونکہ مجاہد بھائی جیہڑے نیں، ایہناں دا ایتھے کنسٹرکشن دا کم اے تے اوہ جیہڑے وی ایس کنسٹرکشن دے نال ریلیٹڈ لوک نیں نا، اوہ جمعے دن چھٹی کردے نیں۔ مطلب سائٹس وغیرہ بند ہوندیاں نیں مزدوراں دیاں۔ تے انجینئر صاحبان جیہڑے نیں، ایدھر وی تے آہ بھائی نیں بیٹھے، پچھلی ویڈیو تسیں اوہناں نوں دیکھیا، عبداللہ بھائی نوں تے ارسلان ویرے نوں۔ تے اوہ فیر ایس واسطے جمعے دن اسیں کہیا وی ٹھیک اے۔ تے ایہناں دوناں نوں اسیں نال کیوں ہن شامل کر رہے؟ کیونکہ ایہناں دا لہجہ بہت اچھا اے، جیویں اسیں پچھلی وی دسیا، ایہناں کوئی دوہڑے وی سنائے، جھنگوی لہجہ بڑا مٹھا اے، بڑا جٹکی وی ایہنوں کہندے نیں، جٹکا لہجہ۔ تے ایہناں دا اوہ رچاؤ جیہڑا اے پنجابی بولی دے وچ بڑا اہم اے۔ تے آہ مدثر ویرا، تے ہور ویرے کداں؟ الحمدللہ، مالک۔ کیویں لنگھیا پورا ہفتہ جیہڑا اے؟ بہت اچھا۔ بہت اچھا۔ ہاں جی۔ کوئی چن تے نئیں چڑھایا ویسے؟ نہیں، نہیں۔ چلو ٹھیک اے۔ تے اک ہور جی، اج ایتھے کڑھی تے پکوڑے پکدے پئے نیں۔ تے پکوڑے کوئی اسیں نا کوئی 1.5 من کھا چکے آں، تھوڑے تھوڑے کر کے۔ تے اوہ جیہڑے پکائے سی نا بھائی نے، مینوں لگدا ہن کڑھی دے وچ نا ٹبکی مار کے فیر لبھنا پینا۔ دن وی ایویں لگیا۔ ادروائز سانوں پکوڑا کڑھی دے وچ کوئی نئیں لبھنا۔ اوہ وی اسیں کھاواں گے تھوڑی دیر بعد۔ تے بھائی ہونی کہندے سی آپاں نا روٹی کھان توں بعد بھکھے ڈھڈ جیہڑا نا اوہ ویڈیو نئیں بننی۔ تے میں کہیا بھکھا جیہڑا بٹیرا کہندے بہتا لڑدا۔ بہتا لڑدا۔ اج ویکھ لیندے آں بھکھا بٹیرا کنا کو لڑدا اے۔ ہاں جی۔ تے تسیں تے میں ویکھیا کوئی تن چار دفعہ پکوڑے کھا لئے نیں ویسے۔ نہیں، اوہ کڑھی میں بناندا پیا سی نا۔ ہن ایہنے پتا کی کہنا، ایہنے کہنا نہیں یار میں زیادہ کھاندا نہیں، مینوں بھکھ نہیں اے، میں گھٹ کھاندا۔ آہ نہیں پتا کہ آپدا جیہڑا کوٹا پورا کر لیا۔ کیتی بیٹھا ای اے۔ پورا کیتی بیٹھا اے۔ کک نوں ویسے آہ فائدہ ہوندا اے۔ ہور مجاہد بھائی تسیں؟ جی، الحمدللہ، زبردست، ماشاءاللہ۔ اچھا، میں دسدا جاواں کہ اج اسیں مجاہد بھائی دے ولے تے آئے آں تے ابدال بھائی وی تے ارسلان بھائی وی تے مدثر، آہ سارے ایسے ای ولے تے رہندے نیں۔ اس کے چلو فیر ایتھے ای اج رونق لا لیندے آں، ایتھے ای گپ شپ لا لیندے آں۔ یار، پنجاب جیہڑا اے ساڈا، اوہ جیہڑا سوہنا پنجاب اے نا، مٹھا پنجاب۔ مٹھا پنجاب۔ تے اوہدی اسیں جدوں وی گل کردے آں، اج بارش ہو رہی سی نا، جدوں اسیں کچھ دن پہلے گھر گئے نا، اودھر وی بارش ہو رہی سی۔ تے میں جمعہ پڑھ کے آ رہیا تے مینوں ایہہ دل کر رہیا سی یار کہ ایہہ باہر نوں پانی۔ اوہ نا جیہڑا موسم چنگا نا، اوہدے وچ دل کردا کہ بندہ نا اپنی فیملی دے وچ ہووے۔ ایہہ گل۔ تے تہاڈا وی دل کریا کرے گا، کوئی نہیں رہ گئے تھوڑے جیہے۔ ہاں جی، ہاں جی، تھوڑے جیہے دن ای رہ گئے۔ فیر تسیں کہنا یار کہ کوئی نہیں، اگر میں ایتھوں جاواں نا تے 5000 روپیہ میرا اک سائیڈ دا کرایہ جان دا، پنج جان دا، 10,000، تے ایتھے وی تے خرچہ اینا ہو ای جانا یار، گھروں گیڑا کڈھیا۔ تے ایویں کوئی ٹینشن نہیں کرنا۔ تے اک چیز میں ہور وی دسدا، شادی توں نا 3-4 مہینے پہلے تسیں نوٹ کر لیا، بھائی ہوناں نے ہر مہینے گھر جان لگ پینا۔ ایویں گھر دیاں نوں دکھان واسطے نا، امی ابو نوں۔ میں تاں پہلے وی تاں ایویں ای آندا سیگا۔ ایویں آندا سی۔ ایہہ صرف تھوڑا شو کرن واسطے کہ شادی توں بعد مینوں اک موقع ملے جی۔ ہاں۔ تے میں اوہناں نوں آکھیا وی پہلے میں آندا، ایہہ وی چیز جیہڑی اے۔ بالکل۔ تے میری سمجھ ایہہ چیز نہیں ہو سکدی۔ اچھا۔ مشکل۔ ایہہ بالکل پک کے پئی سی، ایویں مہندی والی رات تقریباً اوتھے پہنچ سی، جیویں the condition اے۔ اچھا۔ ایہہ تاں زیادتی اے سر۔ نہیں، زیادتی ہن اسیں تھوڑی کر رہے تیرے نال زیادتی۔ تینوں آپ نے، تینوں پتا ہوئے گا کہ کدوں میڈیسن ختم ہوندی اے تیری۔ کیوں جی؟ ہن سانوں تے نہیں نا پتا۔ بخار وی رہندا نا بھائی، وڈا بخار رہندا، اوہدی میڈیسن۔ تے چلو، اللہ تعالیٰ صحت دے جی، تندرستی۔ اوہ نہ کرو، ایہہ نہیں۔ چلو جی، مدثر دا وی جی سنیا ویاہ ہون والا۔ مدثر دے اسیں سال پا دتے آ جی۔ اچھا۔ لوکی دن پاندے، اسیں سال پائے ہوئے آ۔ آہ، 2-3 سال۔ نہیں، اوہ گل کہن ڈئے سی، میرے بچے دی تعلیم لیٹ ہو گئی اے۔ اچھا جی۔ ماشاءاللہ، بارش وی تیز ہو گئی اے۔ بارش اج ای، موسم ایتھے بڑا ودھیا ہویا اے، بہت سوہنا۔ بارش ہو رہی اے، صبح دی کدی ہو جاندی اے، کدی۔ اچھا، اک چیز میں ہور وی دساں یار۔ ہاں۔ چلو، اج تے جمعہ نا، چھٹی دا دن اے۔ اوہ اک جگہ تے میں پڑھیا تے میرے دل نوں نا بڑی گل لگی۔ اوہ کہندا کہ جدوں بارش دا موسم ہوندا اے نا، تے اسیں جیہڑے اسیں لوک آں یا جیہڑے افورڈ کر سکدے نیں چیزاں نوں، اوہ ایس چیز نوں انجوائے کردے آ، اوہ لانگ ڈرائیو تے چلے آ نا، ہاں۔ تے اوہ باہر جا کے کھانا شانا کھاؤ تے گھرے پکوڑے بنا لو، فلاں چیز بنا لو۔ لیکن اوس ٹائم which بہت سارے لوکاں دی دیہاڑیاں مر جاندیاں۔ بہت سارے لوک جیہڑے نا، جنہاں دا ڈیلی بیسس تے گزارا ہوندا اے، اج کمایا صبح تے شام نوں جناب اوہ ہانڈی پکنی گھر وچ، اوہ لوک پریشان ہو جاندے نیں۔ اچھا، سانوں ایس ٹائم دے اتے اوہناں لوکاں دے بارے سوچنا چاہیدا کہ یار سانوں آہ ویکھنا چاہیدا ساڈے آل دوال نا جیہڑا کوئی تازی کما کے تازی کھان والا بندہ نا، اگر کوئی ایداں دا موسم آ جائے تے میرا نہیں خیال کہ کوئی فرق پئے گا جے تسی اوہناں دی کوئی ہیلپ کر دیو۔ اور ہیلپ we میں کہنا کہ انج کرنی چاہیدی کہ کسے نوں فیل وی نہ ہووے۔ دوسرے ہتھ نوں پتہ ہی نہ چلے۔ محسوس ہی نہ ہووے۔ اک مینوں ترس لفظ توں بڑی چڑ ہے۔ میری تہاڈے اگے وی، سب دے اگے ریکویسٹ ہے، تہاڈے اگے وی، کہ ترس لفظ جیہڑا نا اوہ استعمال نہ کرو۔ اوہ بڑا آ گیا کہ یار کہ مینوں نا ایتھے بڑا پیار آ گیا، مینوں بڑا رحم آ رہیا ہے، تے مینوں بڑا خیال آیا ہے۔ جیہڑا ترس آ نا، اوہ ایداں ہے کہ جیویں تسی اگلے بندے نوں نا وچالا جیہا کردا ہے، چھوٹا کردا ہے بڑا نا، تے اوہ ترس نہیں کھانا چاہیدا نا، خیال ہونا چاہیدا تہاڈے دل دے۔ لے لے، ٹھیک ہے۔ لو جی، اسی نواں ملازم رکھیا، کھانا شانا کردا۔ تے اک ہور وی آ۔ ہیلو، اک ہور وی آ، اوہ آٹا گنھدا پیا۔ اوہ اپنا کم کر کے آ گیا ہے۔ اچھا۔ اوئے اوہ آ، اوہ آ۔ اوئے آٹا گنھدا۔ نہیں ویرے، ساڈا بھائی انجینئر ہے، کہی جاندے آ، منی بیٹھے آ، ہن میں ڈگریاں چیک کرنی پینیاں۔ لیکن من لیا انجینئر ہے، لیکن ایہدے سارے چھڑے رہندے نیں تے فیر آپ ہی سارا کرنا ہوندا نا۔ تے ایڈی محبت نال پکوڑے بنا کے لے کے آیا۔ شیرا، تیرا وی شکریہ ہے۔ لڑکا وی رکھیا ہویا جی آپاں جیہڑا کم شم والا، ہاں۔ اس دے باوجود خود اوہدے نال ہیلپ کردے آ، کم کردے آ جی، چلو جی، واہ، واہ۔ مطلب کہ جیہڑا نا کیا بات ہے۔ آہ مجاہد بھائی نے ایویں گل کہی، حالانکہ کوئی منڈا نہیں رکھیا۔ آیا نا، اوہ اپنا کتھے حصہ، کتھے حصہ؟ چھٹی ہے نا، چھٹی ہے، حصہ، چھٹی ہے۔ اوہ جیویں ایہنے سال پایا نا، اوہ اسی 2 سال دی چھٹی دے کرا۔ تے جی، آہ جی رونق میلہ چھڑیاں دا ہے۔ ایہہ مینوں پکوڑے کہندے پئے جی، ٹیسٹ کرو۔ میں، ہاں، چیک کرو جی، پکوڑے چیک کر لینے آں۔ تے اگے ایہہ بلڈ پریشر we high ہوندا۔ آہ بھائی ہوناں دا بلڈ پریشر ہائی ہوندا ہے۔ تے صبح دی نا، مطلب، ادھے گھنٹے دے وچ وچ تن چار پلیٹاں کھا لئیاں نیں ایہناں نے۔ تے فیر ایہناں نے بعد چ کہنا جی مینوں گولی کھانی پینی۔ حالانکہ ہمیشہ گولی دیندے نیں۔ یار، ٹھنڈے کر کے لے۔ واہ جی واہ، پکوڑے بہت مزیدار جناب۔ ہن اسی تہاڈے کول دوہڑا وی سناں گے۔ دوہڑا سنانا ہے تسی؟ بارش پیندی پئی ہے، کوئی بارش دا، بارش رنگا۔ کوئی نا بہترین جیہا دوہڑا۔ اس حساب نال سنا، تیری 10ویں مہینے شادی ہے۔ ہاں۔ اس چیز نوں ذہن رکھ کے۔ فیر ایہہ نہ ہووے اوہ 11ویں مہینے ونجے۔ نہیں، نہیں، 11ویں مہینے نہیں، 11 مہینے گئے، ہاں۔ شروع پھڑ لاں گے۔ شروع شروع ہے جی، مطلب دو ایہہ انج سناواں نا، ہاں دا اوسیڑا کڈھ کے تے ایں اگ کڈھ کے، فیر پتہ لگ گیا اگلے نوں واقعی 10ویں توں اگے نہیں وینا۔ چلو جی، لو جی، دوہڑا تہاڈے سارے دی نظر۔ کوئی ہک بندہ ثابت کر چھوڑے، جس بشر دا دل میں تروڑیا اے۔ واہ۔ سنگتاں دا دھاگا کہیں جا تے جی ونج کے میں ادروڑیا اے۔ واہ واہ۔ تے سجناں نوں لٹ کے کدی نہیں کھادا۔ ہاں۔ میں تاں بلکہ ہی اپنا ہی بوڑیا اے۔ واہ۔ میں زندگی چ اوہ کجھ جوڑیا اے جیہڑا سیفی کھا پی چھوڑیا اے۔ ہائے ہائے ہائے، زبردست۔ صحیح ہے۔ واہ، کیا بات۔ ہور آ۔ کہندا، اوہ کون آ؟ ایہہ ٹردے آں، کاوش بھائی کہندا کہ انجے ٹردے آں پھردے آں زندگی دا اوہ خالی خانہ پُر ونجنا ہے۔ واہ، بالکل۔ جدوں حشر دا قائم میدان ہوسی، اودوں اوہ پہاڑ وی بھر ونجنا ہے۔ واہ۔ فیر اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونجنا ہے، کسے بھر ونجنا ہے۔ ایہہ کاوش دنیا فانی ہے، تیں وی ٹر ونجنا ہے، میں وی ٹر ونجنا ہے۔ واہ، کیا بات۔ ایہہ تہاڈا ویاہ وا۔ سچی گل، سچی گل کیتی ہے۔ اوہ والا الحمدللہ سکھی ڈنگ پے گئی، ہر سنگت قریب ہو کے۔ اوہ سنا مینوں۔ ہاں، الحمدللہ سکھی ڈنگ پے نبھدن، ہر سنگت حریف توں دھو کے۔ واہ۔ ساڈا کے گیا اپنی نسل پنائیے، ساڈے دشمناں نال کھلو کے۔ واہ۔ تے میرا دعویٰ ہے، تیرے باقی ڈنگ زندگانی دے، میرا دعویٰ نبھسن رو کے۔ جیہڑے کتے بھونکن سائیاں نوں، دل مردن ہلکے ہو کے۔ واہ، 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 واہ۔ جیہڑے کتے بھونکن سائیاں نوں۔ کیا بات، کیا بات۔ مڑ ایہہ سناویں یار کی۔ ایہہ ہک مڑ سنا یار، دل کرے۔ دوبارہ ابدال بھائی آہندے پئے کہ دوبارہ۔ جی، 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 صحیح۔ کہندا، الحمدللہ سکھی ڈنگ پے نبھدن، ہر سنگت حریف توں دھو کے۔ تے ساڈا کے گیا اپنی نسل پنائیے، ساڈے دشمناں نال کھلو کے۔ تے تیرے باقی ڈنگ زندگانی دے، میرا دعویٰ نبھسن رو کے۔ جیہڑے کتے بھونکن سائیاں نوں، دل مردن ہلکے ہو کے۔ واہ، واہ جی۔ بہترین مال۔ واہ جی۔ ابدال بھائی، تسی وی کوئی جیہڑا نا آن دے۔ میں سدھی جیہی گل، جیہڑا ہے کہ پچھلی آون دی۔ نہیں، جیہڑا شوق ہے نا، شوق۔ اوہ تے شوق علیحدہ، شوق تاں اک بڑا اک پٹھا جیہا پے گیا کہ اس انجینئرنگ دا، اٹھویں پڑھدے آسے۔ شوق پے گیا جی انجینئر، اوہ سارے پنجاب دے اپنے خزانے چھوڑ کے بندہ اتھے ودا۔ شروع شروع دے وچ جدوں آئے نا، 2016 دے وچ انٹر ہویا ہے مسجد پچھاں تک، اک چیز ملی کہ ایتھے کم کرن۔ تے اک ہن اس توں جیہڑا آرٹیفیشل خوبصورتی توں بندہ نہیں اتنا کر سکدا۔ ہن ویکھو، پچھے پنجاب بندہ ویسی، تقریباً گندم ساری سنہری ہوتی ہے، سونا بنیا کھلوتا ہوسی۔ ٹھیک ہے۔ سبحان اللہ۔ نویں اک کماد، گنا، اوہدی کاشت ہوئی کھلوتی ہوسی، نویں کوئی سبزیاں ہوسن۔ ہر انداز دے وچ نا نیچر نوں علیحدہ علیحدہ چیز دیکھن نوں ملدا۔ ہاں۔ ایہہ چیزاں بالکل ہن پک گئیاں۔ انہاں توں ایہہ کہ جیہڑے سڑکاں، روڈ، پودے، کھجیاں۔ اچھا، اک ٹائم آندا ہے، تہاڈی گل نوں میں ودھانا، اک ٹائم آندا ہے کہ جدوں بندے نوں نا انہاں چیزاں دا بڑا چارم ہوندا ہے نا کہ یار میں وی اوہ پنڈ چوں نکلاں کسے پاسے تے شہر والی زندگی گزاراں، اوہ کولے گڈی وی ہووے، اوتھے چنگے گھر چ رہیے۔ جیہڑے گھر چ اسی بیٹھے آں، میرا خیال ہے کہ ایداں دا پنڈ دے کسے چودھری دا گھر ہوندا ہوئے گا نا، وی یار بہت اچھا بنیا ہے، ٹائل، ہر چیز، پتھر شتھر، ہر چیز، ہر بہترین ہے۔ پر جدوں بندہ اک سٹیج تے پہنچ جاندا، فیر دل کردا یار اوہ ٹھیک ہے نا، کیونکہ ایتھے ہر چیز، ہر ریلیشن، ہر رشتہ، ہر تعلق جیہڑا اوہ آرٹیفیشل ہی ہے۔ باقی تے اوہ جیہڑی دل دے نال چیز جڑدی ہے نا، یا خالص توں چیز لبھدی ہے، اوہ پنجاب دے وچ۔ میں پچھلے دناں چ نا افضل ساحر صاحب ایتھے آئے کراچی، اوہناں دا کوئی ایتھے ایونٹ سیگا، اک پنجابی دے شاعر نیں بڑے وڈے۔ تے اوہناں دے نال میں گیا تے اوہناں نوں ٹھارا ٹھارا تے اوہ سڑکاں تے اسی پھرے نا، مینوں کہندا، یار، میں ویکھ رہیا بندہ کوئی ہسدا ہی نہیں پیا۔ ایہہ متھے تے تیوڑیاں پائیاں نیں، وٹ پائے نیں متھے۔ ہر بندہ آپدی پریشانی چ گھمی جاندا۔ کوئی جے کوئی موٹر سائیکل تے جا رہیا تے اوہدے وی ایہہ ہی ہے چہرہ، تے جے کوئی گڈی جا رہیا اوہ وی ایداں ہی ہے۔ اوتھے لوک نا انجوائے کردے لائف، تے ایتھے اوہ گل نہیں ہے نا۔ اوہ گل وی جس طرح تہاڈے چینل دا ماشاءاللہ ناں ہے محفل متراں دی۔ جی، جی۔ ٹھیک۔ اتے ایہہ چیز ہے بھئی، جس طرح ہن ایہہ تقریباً چھاں ہی ہے، اتے چھت تے گرمی دے وچ اساں ایتھے بیٹھے ہاں۔ اپنا ہی اک ماحول ہوندا ہے، نال جیہڑا نا منجیاں کڈھنیاں، بسترے کڈھنے، نال جیہڑا نا اپنا سرہانے تکیے لے کے رکھاں تلے، بوٹیاں تلے وگ وینا۔ صحیح، اتے باہونا، کوئی چار دوست آ کے باہونا، نہ کوئی کسے دی فکر، نہ کوئی کم دی فکر۔ کم دی فکر کی ہونا ہے؟ اگر صبح شروع ہونا کم، تقریباً میکسیمم 10 بجے ختم ہونا ہے۔ ڈنگراں شنگراں نوں پٹھا شٹھا پا کے سائیڈ تے۔ بس، ویہلے۔ نال جیہڑا نہا دھو کے آرام نال بیٹھا، گپاں شپاں لائیاں۔ ایہہ چیز جیہڑیاں ایتھے ظاہر ہے جس طرح مجاہد بھائی آہدے پئے کہ مصروفیات کافی زیادہ ہے۔ مطلب ہر بندے دے چہرے تے جیہڑا اک کسے بندے دے چہرے تے ہاسا نہیں ہوندا۔ ہن ایتھے اک شام جدوں آنے آں، اک گیدرنگ ہے کوئی، اپنی اک رونق بن پیندی ہے۔ کیوں اوہ سارے اپنے پنجابی بھرا ہیں پئے، صحیح ہے۔ کوئی اک تھوڑا ہو ویندا اس طرح ماحول۔ باقی کم دے حوالے نال کوئی اس طرح دا ہے کوئی نہ کہ بندہ بھی نہیں کوئی انٹرٹینمنٹ کر لوے یا اس طرح کر لوے۔ باقی اس آرٹیفیشل نہیں۔ ہاں، لوکاں دی جیباں چ، اوہناں دے بینک اکاؤنٹ وچ تھوڑا کھانا ہے۔ اوہ جناب، اوہ کروڑ، مہربانی سر۔ کئی کئی کروڑ روپیہ اوہناں دے کول ہے۔ پیسہ پیا ہویا۔ لیکن جیہڑا نا اوہ تسلی نہیں ہے، سکون نہیں ہیگا، اوہ ایویں جھنجھٹ جیہی نیں نا۔ اوہ مزہ نہیں ہیگا جی۔ اوہ مزہ نہیں ہیگا۔ تے جس طرح تساں گل کریندے پئے او کروڑاں دی، اس طرح، پہلے تساں اک سٹارٹ وچ گل کیتی ہے ترس، اوہ گل بہت چنگی لگی ہے۔ ہاں۔ اوہدے وچ ایہہ وی اگر مثال دے طور تے تساں اک صاحب توفیق ہو کہ اللہ تہانوں اتنا اک دتا ہے نا، تے جیہڑی ترس والی تساں گل کیتی ہے، کسے تے تساں بھلا کرنا ہے، تے تساں ایہہ گل کر کے کریندے پئے ہو کہ میں اس تے ترس کریندا پیا یا میں ترس نہیں۔ ایہہ اک تہاڈی وی یا جیہڑا اک اس لیول تے ہے کہ اللہ اتنا دتا، اوہدے حق بندا ہے کہ ذمہ داری لوے۔ ذمہ داری۔ اس چیز نوں ذمہ داری سمجھ کے کرے۔ باقی جیہڑی ایہہ لٹھے والی گل ہے یا کروڑاں والی گل ہے، ویکھو قرآن دے وچ وی ہے ہن کہ دنیا تے جیہڑی چیز تہانوں بچنی ہے نا، ٹھیک ہے، کھاون پیون جیہڑا تساں پیندے ہو، ایہہ ہنڈھاون، ٹھیک ہے، تے جیہڑی اگر مال دے وچ کوئی چیز بچنی ہے، جیہڑی تساں صدقہ دیندے ہو یا کسے نوں اک بغیر پچھے دسے یا کہ مشہور کرن توں علاوہ دیندے ہو، تے اوہ تہانوں آخرت والے دن اوہدا دین گے حساب ملے۔ تے ایہہ چیز جیہڑی ہے نا، ایہہ واقعی ہر بندہ اک اپنے اندر لئی ودا ہے۔ ہن پنڈاں تھاواں تے مثال دے طور تے کوئی غریب ہن پئے، گھراں دے وچ آون جاون تاں کافی زیادہ ہوندا ہی۔ پتہ لگیا بھئی ایہدے ڈرم دے وچ آٹا کوئی نہیں۔ لوکی کی کریندے ہن؟ ٹوپا آٹے دا اپنے ڈرم وچ چک کے نال ہی اوہدے گھر پا کے ہن چپ کر کے، کیونکہ اوہ تاں سارے گھروں نکلے ہوئے ہوندے نیں باہر کم شم کرن، کوئی اپنی واہی شاہی نوں، کوئی کٹائی نوں، کوئی اس طرح دا کر کے۔ اوتھے ہن ہر جگہ تے، شہراں دے وچ وی، اوتھے وی کافی زیادہ لوک کریندے ہن فلاح دا کم، ایہہ نہیں کہ نہیں کریندے، لیکن ایہہ کافی زیادہ حد تک اس لیول تک خدا دا ہی ہے کہ وی قانون کہ جتنا میرے نال دیسو، صدقہ دیسو، خیرات دیسو، کاروبار ہے نا، تے الگ نال۔ اس توں وڈی سخاوت دی کوئی ہور ذات ہے ہی نہیں۔ اگر تساں کہیں دے سامنے سخاوت کرے تو اوہدی ذات ہی ہے، اگر نیت صاف۔ ہاں۔ نیت تہاڈی اس طرح ہووے کہ میں مدثر بھائی دے سامنے چنگا ہواں، ٹھیک ہے، میں ایہنوں شو کراواں کہ ایہہ ویکھو جی میں ایہہ دیندا پیاں، ارسلان بھائی دے سامنے چنگا، تاں فیر تے ایہہ چیز نہیں ہونی نا۔ ٹھیک، نیت تہاڈی صاف ہے، خدا دی رضا۔ بالکل۔ تے فیر اوہ اللہ سائیں ضرور دیندا ہے۔ بلکہ اوہ اسیں ایہہ کردے آں کہ اسیں تصویراں کھچوانے آں نا نال، جدوں بہت وڈیاں وڈیاں جیہڑیاں فلاحی تنظیماں نیں، اوہ انج کردیاں نیں کہ بھاویں اوہناں نے جی اج 1000 گھر نوں راشن دینا ہے، تسیں دے تا، لیکن اوہ تصویراں کھچوا رہے نیں۔ ہن جیہڑا راشن دا ڈبہ لین واسطے جیہڑی عورت آئی ہے، اوہ ایداں ہی سمجھو کہ ساڈے گھر دی عزت ہے، ساڈی وی اوہ عزت ہے۔ تے اوہ کھڑوتی ہے ہن نیویں پا کے، تے اوہ جیہڑے چوہدری صاحب یا اس تنظیم دے جیہڑے ہیڈ نیں، اوہ دے رہے نیں ایہہ آکڑ کے، ایہہ چٹے کپڑے پا کے، اوہ چیزاں فیل ہوندیاں نیں، اوہ نہیں ہونا چاہیدا۔ کسے دی عزت مجروح نہیں کرنی چاہیدی، کسے دی اک تے ہن کافی زیادہ سفید پوش بندے پئے ہن جیہڑے اگاں ہتھ پھیلاؤن واسطے وی کسے دے سامنے نہیں کھڑے۔ اگر اسلامی دور ویکھو، صحابہ کرام دا دور ویکھو، تاں کس طرح اوہ اپنا اک گھوم پھر کے گھراں دا پتہ کریندے ہن بھئی کیہڑے گھر دے وچ کیہڑی چیز ہے، کیہڑا راشن کونی یا بچے نوں، تے سفید پوش۔ اج تاں اوہی حالات آ گئے، جس طرح تساں عزت دی گل کیتی ہے، کسے دی محفوظ وی نہیں پہلی گل۔ صحیح۔ اگر معاشرے دے وچ تساں اس چیز نوں ویکھدے ہو کہ کتنیاں زیادہ بچیاں بیٹھیاں جیہڑیاں کواریاں، کس دے ناں تے؟ جہیز دے ناں تے۔ ہاں، ہاں۔ کہ انہاں دے کول جہیز کوئی نہیں۔ صحیح ہے۔ ساڈے اک غلط لت ہی ہے، ہور کی ہے؟ کہ اوہ اک لگ گئی ہے کہ جہیز دیونا یا اس طرح۔ اگلے وی، لڑکے والے پاسے کافی زیادہ لڑکے بندے ڈیمانڈ کریندے نیں کہ جتھے جہیز سانوں زیادہ ملسی، اساں اپنا پتر اوتھے شادی کریساں۔ بالکل انج ہے۔ ایہہ مقصد ایہہ وی ہے، ذہن جیہڑے نا ہر بندے، لوک پڑھ لکھ تاں گئے، ڈگریاں حاصل کر لئیاں، واقعی کیتیاں، صحیح کیتیاں، ٹھیک، لیکن انہاں چیزاں توں دور ہو۔ شعور نہیں نا آیا۔ شعور دے اک تقاضے نیں، اوہ دور ہو۔ تہاڈے کول جنی مرضی تہاڈی تعلیم آ، جے شعور نہیں نا آیا، اوہدا کوئی فائدہ نہیں ہے جی، اوہ زیرو ہے تہاڈے واسطے۔ زیرو ہے۔ تے جے اگر تسیں، بے شک تسیں سکول نہیں گئے، تسیں ان پڑھ آ، اگر تسیں انہاں چیزاں دا خیال رکھدے ہو، شعور نہ تے کسے دی میراث ہے، عقل، نہ اوہ تہانوں پڑھن لکھن والا سمجھے۔ پڑھن لکھن والا ہووے کہ تسیں اگر سوسائٹی تہاڈی ٹھیک ہے، تسیں اچھے لوکاں چ بیٹھدے ہو، تسیں چیزاں نوں سکھدے ہو یا آبزرو کردے ہو۔ میں ہمیشہ اک چیز کہنا ہوندا کہ سانوں چیزاں نوں آبزرو کرنا چاہیدا ہے۔ تے ہن تسیں کوئی دوہڑا جیہڑا نا۔ کہندا ہے کہ توں میرا دل، میں تیرا دل، ہاں۔ دل بدلے دل، دل مینوں دے چا۔ واہ۔ تے تیتھوں منگنا دل، ہاں۔ تے رہساں لے کے دل، لیساں سارے ٹل، واہ۔ دل مینوں دے چا۔ واہ، تے واہ۔ ساڈا کاوش دل، تیرا اپنا دل، ہاں۔ جیویں دل ہی مل، دل مینوں دے چا۔ واہ۔ آیا زلفاں تے دل، ڈٹھا اکھیاں تے دل، تیرا ہوٹھاں دا تل، دل مینوں دے چا۔ واہ، واہ، واہ۔ اس گل تے تیرا جیہڑا نا 15 دن ویاہ پہلے ہو سکدا۔ ہو سکدا، اگر اسیں گل کریے۔ یعنی کہ مقصد ایہہ اگلے جیہڑا نا ولاگ تے ایہہ خان صاحب ہوری کوئی اس طرح دے پنج ست ہور آ کے اک اک دے حساب نال 15 دن۔ ہاں جی۔ نہ، اس طرح نہ کرو، ایہہ کم ہو وینا، ایہہ اگلے دن فیر تہاڈا پیا وچ۔ ہاں جی۔ ایہہ نہ اگلا ولاگ جو وی کریے تے اتنے کو ہو ونجے تو ہفتے توں آوے تے ویاہ رکھنا۔ اک ہور وی مسئلہ وا نا، اگر ایہہ زیادہ سنان گے تے اسیں گل گھنٹیاں تے لے آواں گے، اسیں جیہڑی دناں تے آ، 15 دن گھٹائے یکدم ہی۔ ایہہ تاں انہاں نوں اسیں کہیا وی چل انہاں نوں خوش ہو جاوے۔ ایہہ آن ریکارڈ چلدی پئی ہے گل، تساں اس طرح گل کر لو۔ ہاں جی۔ تے اگلی واری ویکھیا ہے فیر۔ اچھا۔ ایہہ تقریباً موقع نہ ملے سانوں بولن دا۔ صحیح، بول۔ نہیں، نہیں بھائی، بول رہے ہیں۔ ایہہ گل کرن دا مقصد ایہہ وی تسیں کوارے رہے ہو اپنے۔ ہاں جی۔ کوارے ہوندیاں کی ہوندا ہے؟ ہاں۔ صحیح گل ہے، صحیح گل ہے، صحیح۔ ہاں جی سر۔ ہاں سر، اوہ کہندا کہ زندگی دے تلخ حالات دے وچ بندے چنگے چنگے پھسدے رہندے نیں۔ ہائے، ہائے، ہائے۔ تے کدی راحت محسوس کراندے نہیں، دکھ جھل کے وی ہسدے رہندے نیں۔ واہ، واہ، واہ۔ تے دکھ جھل کے وی ہسدے رہندے نیں۔ تے زوال بندیاں تے آ ویندے نیں، دانا ایہہ دسدے رہندے نیں۔ ڈھاہ لگدی رہندی ہے بختاں نوں، بندے اجڑ کے وسدے رہندے نیں۔ ہائے، ہائے۔ بہت۔ میرا بہت پسندیدہ جی، فیورٹ ایہہ والا دوہڑا ہے۔ کیا بات۔ ایہناں کول میں اکثر سندا ہاں۔ کیا بات، کیا بات، بہت بڑھیا۔ جی پرچہ کڈھن لگا۔ اچھا سر، اک جی اوہ مینوں نا، اوہ نا بہت لمبا شعر ہے۔ ہور کہو تسیں، کہو۔ نہیں، مینوں نہیں لگدا پیا ایہہ گل صحیح جی۔ پہلے نہیں۔ نہیں تے اسیں آپدا ہیگا کہ آپدا اپنا فیصلہ واپس لے لو۔ فیصلہ ایہہ نہیں کر کے تساں فیصلہ واپس نہیں ہوندا، نال ایہہ کر کے ریویو وی نہیں ہوندا۔ یار، ہن جو ریویو فیر اوہ ساڈے آڈینس جیہڑے اوہ لین گے۔ نہیں، ایہہ تاں ہن اوہ کمنٹس تے پتہ چلے گا ہی وی ایہناں نوں 15 دن گھٹانے آ یا ایہناں دے مطلب کہ کنا دن ودھانے آ۔ ودھا دے۔ ایہہ ساڈے جیہڑے پیپلز دسن۔ آؤ جی۔ سر، ایہہ قاسم دا ہے۔ ہاں۔ تے کہندا، بندے ادھ دن رسن سواد ہوندا ہے۔ واہ۔ چس آندی ہے ہجر وچ سڑ کے۔ ہاں۔ ہک دیگر میں وی ویکھیا ہا، ہک نکی جہی گل تے اڑ کے۔ مسے رات نبھائی، وت سونہہ چا چھوڑی۔ ہائے ہائے۔ دھمی نال مسیت چ وڑ کے۔ ہائے ہائے۔ ساڈی قاسم ایہہ کمزوری اے، اساں جی نہیں سکدے لڑ کے۔ ہائے، لڑ کے۔ ساڈی وی ایہی کمزوری اے۔ لڑ نہیں سکدے۔ اسیں لڑ نہیں سکدے۔ اسیں کی کریے؟ ہاں جی۔ واہ۔ تے اوہ کہندا کہ توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن دی کول اے۔ لائے سروں دے بوٹیا چساں۔ ہائے، ہائے، ہائے۔ لے گل جیہڑی اے نا، چس والی آندی اے۔ بندہ کھل رہیا ہن۔ ایہہ پہلے ایہہ گل جیہڑی نا شو کر پئے، اوہ سروں دا بوٹا کی تے چساں کیویں، تھوڑی اوہ پہلے شو کر۔ سروں دا بوٹا تاں ہن سروں دے دو بوٹے کھلے، سروں تاں نال نال اے۔ ہک بندہ گزر رہیا نا، اوہ ویکھ رہیا۔ صحیح، اوہ کہہ رہیا کہ ہن تسیں نال نال ہو، اسیں دور آں۔ اسیں ایتھے کراچی آں، ساڈے نال دے جیہڑے اوہ گوجرے آ۔ کہندا، توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جے کول ہن، لائے سروں دے بوٹیا چساں۔ واہ واہ۔ ساڈے نال تاں لگدے حد کر چھوڑی، تینوں کیہڑیاں کھول کے دساں۔ ہائے ہائے۔ تے تینوں وسدا ویکھ کے لڑھ پئیاں ہن اکھ چوں سدھراں دیاں تساں۔ جداں اندر حیات سواد نہ ہووے، کیویں کملیاں وانگوں ہساں۔ ہائے، واہ واہ واہ۔ جد اندر مزہ کرا دتا۔ حیات سواد نہ ہووے۔ واہ واہ، جد اندر حیات سواد نہ ہووے۔ اندر جداں سکون ہی نہ ہووے۔ واہ۔ کیویں کملیاں وانگوں۔ کملیاں وانگوں ہساں۔ کیا بات ہے، بہت ودھیا۔ رزلٹ تاں تھوڑا جیہا پتہ لگ گیا نے۔ ہاں جی، 15 دن توں سمجھ آ گیا۔ اوہ پایا نا، ایہہ اگلے منٹ دے وچ رزلٹ آ گیا۔ ہن 15 دن۔ 8 دن تاں بہت زیادہ سی۔ آ دوائی مینوں لگدا بھائی کوئی انگریزی دے، جیہڑا فوری رزلٹ آ۔ ایہہ ہن مینوں پتہ کوئی نہیں۔ آ دوائی انگریزی۔ دیسی جیہڑا اوہ کم لمبا ہویا۔ لو، پرچہ سناؤ۔ بھاجی، ہن کم نہیں، نہیں، فیصلہ واپس لے لئیے۔ ساڈا نا اک جانور ہے نا، اوہ چیمہ صاحب، طاہر جپھا صاحب۔ ہاں۔ کیا بات ہے جی، طاہر جپھا صاحب دی بڑی گل ہے۔ ہاں جی، اوہ بہت پیارے جی۔ ہاں جی، اوہناں نے اوہ پڑھیا نا جنگ دے بارے میں۔ واہ، واہ، واہ۔ اے خوش نصیبی دے رنگ پور دا خوش بخت شاہ۔ ہاں۔ میری سدھراں دا ویران جھنگ ویکھ ونج۔ واہ۔ ماڑیاں تے محلاں دا واسی کدی، میرے بوہے دے جندرے تے زنگ ویکھ ونج۔ اوئے ہوئے ہوئے۔ وقت کڈھ کے تماشائی روپ وچ۔ واہ واہ۔ موت تے زندگانی دی جنگ ویکھ ونج۔ واہ۔ جیہڑی ڈھہہ گئی اے جوبن دی وینی وچوں، ہو کے ٹوٹے اوہ سکھاں دی ونگ ویکھ ونج۔ واہ، واہ، واہ۔ شالا تیری ایہہ وج گج ہمیشہ رہوے۔ ہاں ہاں۔ اپنے خادم دے حالات تنگ ویکھ ونج۔ گزرے ویلے دی شمع دے وعدے، گزرے ویلے دے وعدے دی شمع اتے ہک عقیدت دا جلدا پتنگ ویکھ ونج۔ واہ۔ کہندا، شالا تیری ایہہ وج گج ہمیشہ رہوے، شالا غربت دے حملے توں محفوظ رہیں۔ صرف عبرت سمجھ کے چا کر دو قدم، میں توں ڈھلدے پچھاواں دے رنگ ویکھ ونج۔ واہ، واہ۔ کہندا، صرف عبرت سمجھ کے چا کر دو قدم، میں توں ڈھلدے پچھاویں دے رنگ ویکھ ونج۔ واہ، واہ، واہ۔ کیا بات، کیا بات۔ اوہ کہندا کہ تینوں تیرے تخت مبارک ہون، اساں جھگیاں آلے ٹھیک ہاں۔ ہائے، ہائے۔ واہ، واہ۔ مشہوریاں دی سانوں چاہ کوئی نہیں۔ ہاں۔ ان ڈٹھے بھالے ہی ٹھیک ہاں۔ توں حسن دا شاہ، اساں غربت دے، میرا یار حوالے ہی ٹھیک ہاں۔ واہ، واہ، واہ۔ توں حسن دا شاہ، اساں غربت دے، میرا یار حوالے ٹھیک ہاں۔ توں کاوش حسن دا شاہ سدوا، اساں کالے کوجھے ہی ٹھیک ہاں۔ اوئے ہوئے۔ واہ، واہ، واہ۔ اساں کالے کوجھے ہی ٹھیک۔ کیا بات۔ اے ہن گنتی کر لو۔ نہیں، نہ، تباہی لائی کھڑا۔ نہیں، میں نا دو چار لکھے، میں کہیا تے ویسے یاد نہیں کیتی۔ ایہہ ہو سکدا اے 15 دن سن کے ہی ایہنے کڈھے پرچے، ورنہ ایہہ کڈھ نہیں کڈھنے سی۔ اک ادھا سنا کے سانوں کہندا، "یو بھائی جاؤ تسیں۔" نہیں، پنج چار ہو کے اوہ نہ ہووے کہ ایہہ رمضان علی توں والی گل بن جائے۔ بندہ کاہلا ہو گیا، کاہلا۔ ایہہ اوہنے کم دکھا دتا لگدا۔ عدیل نے دوہڑا پڑھدا، کہندا، پہلے وقتاں چھڈیا، وت لگدے چھڈ گئے۔ اوئے۔ سنگ توڑ نبھایا غربت۔ اوئے ہوئے ہوئے۔ کنڈ مگر کھلو کے بھیڑ دے وچ میرا مان ودھایا غربت۔ غربت۔ واہ۔ جیہڑا میں بندہ وقت چ کر نہ سکیا، جیہڑا میں بندہ وقت چ کر نہ سکیا، اوہ راج کرایا اے غربت۔ غربت۔ کیوں لوک اعتراض عدیل کریندے نیں، منی شاہ سدوایا غربت۔ واہ، واہ، واہ۔ بہت صحیح۔ کیا بات ہے، شاہ سدوایا غربت۔ ہاں جی۔ واہ، واہ، واہ۔ میں کہ پہلی پیار دی شرط تے دل گردے شیہاں نال وٹاونے پوندے۔ واہ۔ پہلی پیار دی شرط تے دل گردے شینہاں نال وٹاونے پوندے نیں۔ کدی جوگی بننا پے ویندا اے، کدی کن پڑواونے پوندے نیں۔ ہائے ہائے۔ لب سی کے عیب زمانے دے، الزام بچاونے پوندے نیں۔ ہاں۔ بھاویں سنگت دے زیور لوہے ہوون، بھاویں سنگت دے زیور لوہے ہوون، ہر حال ہنڈاونے پوندے نیں۔ واہ، واہ، واہ۔ صحیح بات ہے۔ بہت، بہت۔ تے اک ساڈا سر اک ہور شعر ہے، الطاف بھائی، ایہہ ساڈا بالکل ہمسایہ ہے۔ واہ۔ تے انہاں دا شعر ہے پیا، کہندا بھئی تھک پئے آں مگروں بھج بھج کے، سانوں ٹھیک ہن ہن تنہائیاں۔ ہائے، واہ۔ لدھا انہاں چوں کجھ نہیں زندگی اچ، ہن جیندیاں جتیاں چائیاں۔ واہ۔ الطاف اساں اڈدیاں کاواں نوں ہن کدی نہیں چوریاں پائیاں۔ واہ۔ جینوں اپنا سمجھ کے عزت کریوے، اوہ جاندا میں اللہ سائیاں۔ اللہ سائیں۔ واہ، واہ۔ جیندی اپنی سمجھ کے عزت کریوے، اوہ کہندا میں اللہ سائیاں۔ میں اللہ سائیں۔ واہ جی، واہ جی، واہ۔ لو جی، بہت ودھیا، بہت مزہ آیا۔ ہاں۔ اج پچھلے پروگرام نوں زیادہ چس کروائی بھائی ہوراں نے، تے بہت مزہ آیا۔ تے کچھ لوک اج ساڈی ویڈیو چ نہیں ہیگے، اساں مس کر رہے آں، جیہدے وچ اک ساڈا شیرا وی ہے۔ شیرا، شیرا جی۔ تے اوہ اج کم کر رہیا بیچارہ۔ تے اک شفیق احمد وی ہے ساڈے نال، تے اوہ بیچارہ وی جیہڑا ساڈے توں دور دور ہے، ساڈے واسطے اگے پکوڑے دے کے گیا، ہن اوہ پتہ نہیں واش روم والی سائیڈ کجھ صاف کردا پیا۔ تے مہاراج جی دونوں بڑے پیارے متر نیں، بڑے پیارے جی نیں۔ ساڈے واسطے روٹی پکاندے پئے نیں، اصل گل ہے کہ اوہ کوئی کم نہیں کردے پئے، آپدے نا صاف ستھرے ہتھاں دے نال تے کوارے ہتھاں دے نال نا روٹی پکاندے پئے نیں۔ اک ہور وی بھائی کہندا ہوندا، میں کوارے ہتھاں نال تہانوں شے پکا کے کھوانی، اوہ ساڈے نال بیٹھا ہے۔ بھا جی، میں کڑھی بنائی ہے، اس توں بعد تہانوں میں اوہ کھوانی ہے، تسی فیر دسنا ہے کہ کس طرح۔ کوارے ہتھاں نال۔ ہاں جی، اوہ کوارے ہتھاں نال۔ چلو جی، من لیا اس گل نوں۔ کوارے ہتھاں نال ہے۔ کوارے ہتھاں نال۔ لو جی مترو پیاریو، ایہدے نال ہی اج دی جیہڑی سنگت ہے، ایہدا ٹائم اسی مکانے۔ صرف اک پیغام میں تہانوں دینا ہے کہ جیویں ہن روزے نیڑے آن والے نیں نا، اسی اگے اک گل کیتی کہ آپدے آل دوالے دا خیال رکھنا چاہیدا ہے۔ میں ہمیشہ پروگرام دے وائنڈ اپ وچ وی کہنا، لیکن اتھے میں اک ریکویسٹ کراں گا کہ اسی ایس چیز دا انتظار نہ کریے۔ اسی فطرانہ جدوں دینا ہوندا نا، بینگ اے مسلم گل کر رہا، اسی فطرانہ جدوں دینا ہوندا تے اسی عید دی نماز پڑھن توں اک دن پہلے یا کئی دفعہ ایہہ کہ صبح نماز پڑھن جانی نا 9 وجے، 8 وجے، اسی 6 وجے، 7 وجے لبھدے پھردے ہوندے آں۔ تے اوہ کوشش کریا کرو کہ ایہہ جیہڑا فطرانہ ہے، اوہ تہانوں اپنے جنہاں نوں تسی دینا ہے، پہلے آ دیکھو کہ تہاڈے رشتے دار جیہڑے نیں، تہاڈے ماڑے رشتے دار نیں، اوہناں وچ دیکھو جے کوئی ماڑا جی ہے، ماڑا گھر ہے، تے اوہناں نوں دیو، روزیاں دے شروع وچ دے دیو، اوہ اپنی نیڈ پوری کر لین، آپدے بچیاں دے کپڑے لے لین۔ اور ساڈی اک ہور وی پیڑ ہے کہ اسی اگر فرض کرو ساڈا بندا نا 2000 روپے اپنے جیاں دے حساب نال فطرانہ، اسی کی کرنے آں، اسی 100 اوہنوں دے تا، 50 اوہنوں دے تے، 150 اوہنوں دے تا، اوہ نہ اوہدا کجھ بندا، نہ اوہدا کجھ بندا، نہ اوہدا کجھ بندا۔ تہانوں آہ چاہیدا کہ اک ہی بندے نوں دیو تاکہ اوہ اپنی ضرورتاں پوریاں کر لین۔ کوشش کریا کرو کہ جنہاں دے جوان بچیاں بیٹھیاں نیں، اوہناں دے سر تے ہتھ رکھو۔ تے سانوں آہ چاہیدا ہے کہ اسی اوہناں دا خیال رکھیے اور اوہناں دی جیہڑی ضرورتاں نیں، اوہناں نوں اسی پہلے پورا کرن دی کوشش کریے۔ تے ایس چیز دا بہت زیادہ خیال رکھن دی لوڑ ہے جی۔ ہر اسی اگر پنج لوک اتھے بیٹھے آں تے اسی اگے آپدے جانن والے پنج لوکاں نوں دسیے، اوہ اگے لوکاں نوں دسن، تے ایداں ہی گل پھیل سکدی ہے۔ جے جنے متر پیارے ویڈیو دیکھدے پئے نیں، ایس گل نوں لوکاں تک پہنچاؤ تاں جے ساڈے اندر شعور بیدار ہووے، ساڈے اندر انسانیت جیہڑی ہے اوہ بیدار ہووے اور اسی خدمت خلق کر سکیے۔ لو جی، ایہدے نال ہی فیر دیو اجازت۔ اپنا تے اپنے آل دوال دا رکھیا جے ڈھیر سارا خیال۔ میرا پیار، میریاں محبتاں تہاڈے ساریاں دے نال۔ جیوندے وسو تے کھڑ کھڑ ہسو۔ رب راکھا۔